کر دے جے رل گیا تے کی ہویا اسی ذکر صحابہ کر دیں یہ نظم دراصل ایک تانا زن کی تانا زنی کا جواب ہے. اس نے کہا تھا سناؤ کیا حال ہے کچھ بچا ہے تمہارا. ہم نے نہیں کہا تھا ہمارے ساتھ آ جاؤ. اس کو جواب دیتے ہوئے کہ اسی ذکر صحابہ کر دیں جے رل گیا تے کی ہویا جے رل گیا تے کی ہویا اسا پاگل کملے لوکن سے جے ہل گیا تے کی ہویا اسا رل گیا تے کی ہویا اسی ذکر صحابہ کر دیں جے رل گیا تے کی ہویا اسا رل گیا تے کی ہویا سانو علم وقت آویں دل سانو علم وقت آویں دل ویرانو ویر وچے دل ویرانو ویر وچے دل اسا یوسف واگ بازاراں وچ وک تل گیا تے کی ہویا اسی ذکر صحابہ کر دیں جے رل گیا تے کی ہویا اسا رل گیا تے کی ہویا اسا رل گیا تے کی ہویا اسی ذکر صحابہ جندا نانا پاک نبی جندا نانا پاک نبی بابا جس دا حسین اُدا نام حسین میدان دا سید غازی میرا حسین بہادر کہو بے شک میرا حسین بارش کہو بے شک میرا حسین قرآن کا قاری کہو بے شک میدان دا سید غازی میدان دا سید غازی جو نکردا تکیا بازی اُدا نام حسین اُدا نام حسین جڑا کفر تے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے اُدا نام حسین اُدا نام حسین چھڑاوے جڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے اُدا نام حسین اُدا نام حسین جڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے اُدا نام پورا پنڈال بولے اُدا نام حسین اُدا نام حسین جندا نانا پاک رسولے جندا نانا پاک رسولے جندا نانا پاک رسول